ہاں، ایہہ چاچا جان کے لے رہے ہو تسی سرکار؟ چاچی اونج ای لا لینی اے توں بابا جی۔ چاچا، ایہہ تاں ساریاں لا چکیا اے، بیبیاں۔ اوئے مکس کر۔ ایویں لائی بیبیاں ای کردا۔ او صحیح چس لے لے۔ چاچا، بھن نہ ساڑیں، ہن 50 یورو لے لینے نیں وادھو دے ایتھے۔ چاچا، کنے سال ہو گئے جی ایتھے؟ 20 سال۔ مارو، ساری عمر ایتھے ای کڈھ چلے ہو، ہیں؟ پچھلی ایتھے ای کڈھ گئی۔ اچھا، کے کو بنایا جی 20 سالاں وچ؟ بنے ای ککھ نہیں۔ او پرفیوماں ای بچیاں نیں جیہڑیاں 50 لا چلے آ۔ ہاں جی بھائی جان، کیسا لگ رہا ہے کھانا؟ اک منٹ جناب، چیک کر لاں۔ نا ویکھو، اچھا کھانا پرووائیڈ کیتا گیا۔ اوہ کہندا ایدھر آیا نہیں۔ کوئی نہ جناب، میں پینٹ شرٹ پائی، ادھا گھنٹہ پہلے چاچے نال میری گل ہوئی اے، میں ایتھے جناب چاچا بیٹھے آں تے ایتھے بدل لگے آ، چس مس لے رہے آں۔ ہاں۔ تے ٹھیک ادھا گھنٹہ بعد جی کال ہوئی تے کی بنیا؟ کی بنیا؟ بنیا کی؟ چاچا جس ٹائم نا انج ملیا نا مینوں، تے انج کمبے پیا۔ میں کمبا پیا۔ بابے ہوراں دے ہتھ بڑے کولے نیں۔ اوہ پٹھے وڈھدے نیں کرماں بابے ہوری۔ نوکری تو پکی اے انشاءاللہ۔ السلام علیکم۔ ہاں جناب، کی حال اے؟ ٹھیک ہو؟ امید کرنے آں ٹھیک ہووو گے۔ ٹائم جناب 4 دا وج گیا، سیکنڈ ٹائم the, تے میں کہیا چلو ولاگ شروع کر دینے آں۔ اج دا جناب ولاگ بہت ای سپیشل اے، بہت زیادہ سپیشل ہونے والا اے۔ تے سپیشل کیوں ہونے والا جناب؟ میں کدھر جا رہیا، کتھے جا رہیا، تسی دسو تے میں وی تہانوں دسنا کتھے جا رہیا۔ دسو، سوچو۔ میں جناب پاکستان جا رہیا۔ مینوں جناب ایہہ پورا مہینہ وی نہیں ہویا تے میں کہیا چلو ٹکٹ کرا دئیے، پاکستان دا چکر لا کے وی پاکستان والے سرپرائز دئیے، گھر والیاں نوں سرپرائز دئیے، چاچو جان نوں سرپرائز دئیے۔ ویکھو سرپرائز لبھدا یا کوئی ٹھڈے پیندے نیں، اوہناں نے مہینہ ہویا توں گیا فیر آ گیا۔ چلو خیر، ایہہ تیاری شیاری کرنے آں، پاکستان چلنے آں، فیر گھر چلنے آں، ویکھنے آں کی بندا ساڈے نال، کنے کو ٹھڈے پیندے نیں، کی ہوندا، پورا تہانوں دساں گے۔ فی الحال تیاری شیاری کرنے آں۔ سیٹ اپ پئی اے میرا جناب، پورا ڈریس۔ ہاں جی، ویکھیا نا، شرٹ پئی اے، یس پہلے پینٹ اے۔ ہاں جی، آہ جناب سامان پیک ہویا پیا، ویکھیا جے نا۔ تے سامان میں واہوا اکٹھا کر لیا۔ میں ویکھیا جے گھر دیاں نا پورا مہینہ نہیں ہویا نا، توں سامان لین دا کی چکر چلائی اوتھے۔ خیر، تیار ہونے آں، فیر ایئرپورٹ نوں چلنے آں۔ راتی 11 وجے ساڈی فلائٹ اے، ٹائم 4 دا وج گیا تے تقریباً 9 وجے ایئرپورٹ تے پہنچنا اے۔ تقریباً ساڈے کول 3-4 گھنٹے ہے نیں۔ ہن جناب تیاری شیاری کرنے آں، ساڈے نال جڑے رہیو، ویڈیو پوری ویکھیو، انشاءاللہ تہانوں مزہ آوے گا۔ صحیح اے، let's go. اے لو جی، الحمدللہ میں ریڈی ہو گیا۔ ماشاءاللہ، لک چیک کرو۔ ہائے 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 ہائے، کیسی لک اے دسو ہاں۔ ہاں جی، ہور جناب ساڈے مہمان وی ادھر آئے نیں۔ السلام علیکم۔ ہاں جناب، کی حال اے؟ ٹھیک ہو؟ پنجن چھانے والے ہو، سناؤ۔ ٹھیک ہو گیا، ہور سناؤ جناب۔ جپھی مارن۔ ہاں جی، آہ جناب خالد صاحب نیں، اگے وی ایہناں دا تعارف کرایا۔ اٹھ کے ملن آ یار۔ ہاں جی، آہ جناب سپیشل مینوں ملن آئے نیں۔ ہاں جی، آہ جناب اسی نو لین پھیر لیا، ایہنوں کی آکھدے نیں؟ ہیں؟ ٹھیک اے، جو کوئی آکھے نو لین ای۔ ہے نو لین؟ ہاں۔ اچھا۔ ہاں جی، آہ جناب پھیر لیا شاپر اسی۔ اسی جناب بالکل ریڈی آں، گڈی ساڈی آ رہی اے، فیر ایئرپورٹ تے چلنے آں، فیر اگے دا سفر شروع کرنے آں۔ اوکے۔ اے بھائی دا وی تعارف کراؤ۔ ہاں جی، بھائی نوں جی جاندے نیں۔ نہیں، فیر وی نویں سرے تعارف کرا لو۔ او نہیں جناب، اونج ای ایہناں پتہ حمزہ اے۔ نہیں، نالے وی۔ ہاں جی، ہور سناؤ بھائی خالد صاحب، کی حال اے جناب؟ ٹھیک ہو؟ شکر اللہ، تسی سناؤ۔ ٹھیک ٹھاک، اللہ دا شکر اے۔ تے ہن کے کھاؤ پیو دے؟ بس دعا کر سکو، ہن کھا پی کے آئے جی۔ اچھا، کی کھا کے آئے؟ سرکار ایویں پئے ماردے ہو، نہ تسی چاہ پیتی، نہ پانی پیتا اے۔ جوس پیتا اے ہن جی۔ اچھا، جوس تے پیا۔ جوس پیا اے۔ ٹھیک ہو گیا۔ تے ہور کوئی سنیہا شنیہا؟ کوئی سنیہا؟ او سنیہا کوئی دسو بےبے باپو دا۔ سارے ٹھیک ٹھاک نیں، روز فون تے سنیہے وی ہو جاندے نیں۔ ہیلو۔ ہیلو جی، ایس پہلے میں واچ پا لگا، بہت اچھی واچ اے، بڑی سپیشل واچ اے۔ تے ایہدا ناں کی؟ لوٹس، لوٹس، پتہ نہیں کی ناں اے یار، اینے پڑھے کونی نا، سیاپا ساڈا۔ تے پر بڑی اچھی واچ اے۔ اک منٹ پانی نال تہانوں چیک کرانے آں کیسی اے۔ ہیلو جی، ایہہ واچ اے۔ ایہدی اوپننگ کرنی اے، اوپننگ اگے کیتی ایسی اے میں۔ ہائے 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 ہائے۔ ماشاءاللہ، ایہہ واچ اے۔ تے ایہہ جناب ایہدا کارڈ، گارنٹی کارڈ جیہنوں آکھدے، 1 سال the guarantee اے ایہدی۔ ویکھیا جے نا۔ ہاں جی، ایہہ کوئی عام نہیں واچ اے، برانڈڈ واچ اے۔ ہاں جی، ایہہ بہت مہنگی اے۔ تسی گوگل نا سرچ مارو لوٹس، لوٹس ای اے نا، حالانکہ کی ناں اے ایہدا؟ لوٹس؟ جی۔ ہاں، تے گوگل تے سرچ مارو، اگے قیمت آ جائے دی۔ اے لو جی، گھڑی پا رہی اے، چیک کرو کیسی لگ رہی اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیسی اے لک؟ بہترین اے۔ گھڑی لیا، اپنا اپنا لیا وچ۔ اے لو جی، اسی ریڈی ہو گئے آں، تیاری ساڈی ہو گئی، اسی ہن نکلے آں ایئرپورٹ نوں۔ ہاں جی، خالد صاحب، سانوں جناب اجازت دیو تے تہانوں وی اسی اجازت دینے آں، تسی وی جاؤ، ٹھیک اے؟ جی صحیح، اللہ سوہنے حوالے، خیر۔ اچھا جناب، دعائیں یاد رکھیو سانوں۔ جی صحیح، اوکے۔ صحیح، بھلنا نہیں اے، ٹھیک اے؟ نہیں بھلدے کرما۔ اچھا، ٹھیک اے حمزہ بھائی۔ چلو نا، نالے تہانوں ایئرپورٹ تے چھڈیے کہ۔ او تسی سرکار گھر رہو، کی کرنا جے؟ چلو۔ اچھا، آ جاؤ فیر۔ اے لو جی، ایہناں نال لے ای جانے آں۔ ہن ایہہ دو بندے ساڈے مگر پئے نیں، آہندے نیں چھڈ کے آؤنا تہانوں۔ آ جاؤ، چلیے، let's go. اے لو جی، بورڈنگ ساڈی ہو گئی۔ ہن اسی اپنا گیٹ نمبر ڈھونڈنے آں۔ گیٹ نمبر ایہہ شو نہیں ہویا تے تقریباً 10:30 بجے گیٹ نمبر شو ہووے گا۔ ہن اسی چلنے آں، جھٹ کوئی بہنے شہنے آں، کوئی چیز چوز کھانے آں۔ ہاں جی، ایہہ پچھے بھائی جیہڑے سیالکوٹ دے نیں۔ ہاں جی، احمد اے۔ ہاں جی، ایہہ 50 دا احمد اے۔ او اسی دوواں نے اکٹھی ٹکٹ کرائی، میں تے احمد نے۔ او سنگ اے میرا احمد۔ او اکٹھے ای کہاں جانا اسی۔ کھانا پینا، ایک پرفیوم شرفیوم کچھ۔ ہیں؟ ہیں؟ ہیں، کیا آ رہے ہو؟ ایک اسٹار بکس، کافی وغیرہ، برو۔ اچھا، کھانے پینے آستے باہر کرے ویہلے ہو کے۔ تے کرکرے لے لئیے۔ آہو، کرکریاں دے پیکٹ لے لو تے کھانے آں۔ ہاں، ایہہ چاچا جان کے لے رہے ہو تسی سرکار؟ چاچی اونج ای لا لینی اے توں بابا جی۔ چاچا، ایتھے ساریاں لا چکیا اے، بیبیاں۔ اوئے، مکس کر۔ ایویں لائی بیبیاں ای جاندا۔ او صحیح چس لے لے۔ چاچا، بھن نہ ساڑیں، اوہنوں 50 یورو لے لینے نیں وادھو دے تے۔ جناب، ساریاں گلاں چھڈو، چاچے دی شرٹ ویکھو کس طرح گلی ہوئی، فری دی سمجھ کے لاندا رہیا۔ تے او بندیاں والی لانی سی نا، تسی بیبیاں والی لائی۔ بندیاں والی۔ ایہہ بندیاں والیاں پئیاں۔ چلو جی، اسی ہن اپنے گیٹ نمبر اگے چلنے آں۔ ہاں جی، احمد نوں ہے بڑی سوڑ، ویکھیا جے کتھے دا کھڑے آ۔ اے لو جی، چاچے دی فوٹواں ساڈیاں چھکدے نیں پئے۔ اللہ کرے کہ اسی ٹپاں۔ چاچا، اپنیاں نہ چھکدا رہویں۔ او فیر ہو گیا۔ ہاں، بنن گئی اے۔ بن گئی، واہ، ہاں، کیسی بنی؟ اچھی اے۔ تے چار بندے اسی کھڑے آں جناب۔ نہیں، صحیح اے، کمال دی اے، کمال دی۔ چاچا جان جناب منڈی بہاؤالدین دے نیں۔ جول کٹ۔ ہیں؟ جول کٹ۔ ایہہ ساریاں ویڈیو بھیجنیاں نیں۔ آہ، ساریاں اپنے دیاں کہ یوٹیوب تے ویکھو تے۔ یوٹیوب the channel. ہاں، یوٹیوب the channel, اوہدے تے ویکھاں نے، صحیح نہیں؟ جی ہاں۔ چاچا جان، کنے سال ہو گئے جی ایتھے؟ 20 سال۔ مارو، ساری عمر ایتھے ای کڈھ چلے ہو، ہیں؟ پچھلی ایتھے ای کڈھ گئی۔ اچھا، کے کو بنایا جی 20 سالاں وچ؟ بنے ای ککھ نہیں۔ او پرفیوماں ای بچیاں نیں جیہڑیاں 50 لا چلے آں۔ جیہڑیاں فیر توں وی لا چلے۔ اے لو جی، ٹائم پورا 11 دا وج گیا تے ساڈی فلائٹ 11:45 تے اڈنی اے۔ تے میں کہیا کوئی پانی شانی پی لئیے، 45 منٹ ہے نا ایہہ۔ تے فلائٹ جانی سدھی شارجہ، شارجہ ساڈا سٹے وے تقریباً 4 گھنٹے۔ تے ہن اتھوں پانی شانی لینے آں، فیر پینے آں تے فیر کوئی سفر اگاں دا شروع کرنے آں۔ چنگا وڈا ایئرپورٹ گریس والا۔ ایہناں نوں پڑھنی نہیں آوندا چاچا۔ او تے ساڈی انگلش ای اس طرح دی یار۔ چاچے نوں پچھ کیوں نہیں پڑھنا تینوں؟ چاچا جوڑ سو اک واری۔ آہ جٹ بندے آ، کہ سدھی جٹکی بول ہاں۔ نہ پٹھے بلندی یار۔ او لالا تاں موسے والیا۔ نہیں یار، مذاق نہیں اے، نہ پٹھے سدھے۔ پڑھی لکھی کڑی رکھنا۔ کیوں کی ان پڑھ ہو؟ شاباش چاچا بھائی۔ چاچا پڑھی وی کسے کھاتے۔ کوئی ماں نہیں آڑا۔ نہیں، صحیح نہیں پر بنا۔ نہیں، نہیں جی۔ غلط ناں بلائے سی۔ ہاں جی، گل ناں غلط بلاندی پئی، جان بجھ کے بلاندی۔ زیادہ جان کے ناں پٹھے بلائے۔ اوہنے تیرا وی ناں پٹھا بلایا۔ چاچے دا بلایا تے سی ناں پٹھا۔ چاچا، سیٹ تے جانا کہ ایتھے ہی بس؟ ہاں وی احمد، کیہڑی سیٹ ای؟ ایہہ وی رکھی سو میرا بیگ وی۔ اکٹھی سیٹ ہے نا ساڈی دوواں دی؟ میری ادھر ونڈو۔ اے لو جی، احمد دی سیٹ ہے تے ایہہ میری نال ہے، دوواں دی اکٹھی سیٹ ہے میری تے احمد دی۔ 21 نمبر ہے، ویکھ سامنے۔ ہاں، اک منٹ، ہاں نا، کی لکھیا سیٹ تے؟ 21C لکھیا ہے۔ بس پہلے ویکھ، ایہدے پچھے۔ ایہہ ایتھے تیری سیٹ ساڈے مگر۔ جی ٹھیک۔ ہاں جی، ادھر آ جا، ایتھے بہہ۔ جی، آ کر دیو۔ ایتھے کرے چاچا ساڈا اگے ہی بہہ گیا، اوہی چاچا۔ جناب، چاچے نے چنگا بھلا شغل میں لائی رکھیا، واہ واہ گپ شپ لائی سو ایئرپورٹ تے۔ او چاچا۔ آ جاؤ، نہیں ٹینشن۔ چاچا پہلاں پچھاں ٹر گئے۔ ہاں؟ اے لو جی، ایہہ جہاز ایئر عربیہ والیاں دا، تے نہ کوئی سکرین ہے، تے بس اجے میز جیہی ہے۔ نہ کوئی چارجنگ والا سسٹم ہے ادھر دا جی۔ اچھا جناب، تسی ایہدی ٹکٹ کرائی کیوں ہے؟ سر پتہ ہوندا تے قطر دی لے لیندے۔ ہیلو۔ احمد نے جناب مینوں کال ماری، جلدی موہنی آ، ٹکٹ کرائیے۔ تے ٹکٹ بڑی وارے دی پئی لبھدی ہے۔ ایہہ وارے دی ٹکٹ جے۔ کدے کوئی ٹی وی شی وی نہیں جے ہوندا۔ اے لو جی، کھانے the time ہو گیا۔ کھانے جناب بریانی دتی نے، تے اتے میوے سٹے نے، بادام شام، کاجو شاجو، ویکھیا جے نا۔ یا دہی دا ڈبہ نال، تے ہور جناب پانی شانی نال، دو بوتلاں پانی دتا نے۔ ہاں جی، 500 ایم ایل دی بوتل ہے، ویکھیا جے وڈی۔ ہاں جی، اس پلے آملیٹ کوئی، تے نال کوئی آلو شالو فرائی ہوئے نے۔ اس پلے جناب بند جیہا، ایہہ وی آہندے چاہ دے نال کھانا جے۔ ہاں جناب، کیسا کھانا؟ بہت زیادہ۔ اچھا، مزہ آ رہیا؟ بہت زیادہ۔ اچھا۔ ہاں جی بھائی جان، کیسا لگ رہا ہے کھانا؟ اک منٹ جناب، چیک کر لے۔ نا ویکھو، اچھا کھانا پرووائڈ کیتا گیا۔ نال بھائی ہوراں کولوں وی۔ بھائی جی، تسی دسو۔ بہت اچھا۔ اوکے جناب۔ ہاں جی جناب، تسی ہن دسو کیسا ہے؟ جناب، اچھا کھانا، زبردست۔ اچھا۔ بہترین۔ مزہ آ رہیا؟ مزہ آ رہیا جی۔ اوکے ہو گیا جی۔ ہاں جی، ویکھیا جے بادام شام۔ اے لو جی، شارجہ ایئرپورٹ تے اسی پہنچ آئے ہاں، لینڈنگ ہو گئی ہے ماشاءاللہ ساڈی۔ آیا میں ویڈیو دے چکر وچ۔ اے لو جی، اسی شارجہ ایئرپورٹ تے پہنچ آئے ہاں تے تقریباً 4 گھنٹے ساڈی ایتھے سٹے وے تے چھوٹا جیہا ای ایئرپورٹ ہے تے سانوں جناب چارجر والا سسٹم ہی نہیں پیا لبھدا۔ اوہ موبائلاں دیاں بیٹریاں لو نیں تے ایئرپورٹ ہی بالکل چھوٹا جیہا تے چارجر والا سسٹم ہی نہیں پیا لبھدا۔ ایتھے جناب ساڈی 4 گھنٹے سٹے وے، تقریباً 12 وجے جہاز اڈے دا تے 4 وجے لاہور ایئرپورٹ تے اپڑے دا، انشاءاللہ اللہ دے حکم نال۔ ہاں جی لالا جی، کونی پیا لبھدا چارجر؟ اوہ مصیبت ہی پئی اے۔ چھوٹا جیہا ایئرپورٹ ہے، وڈا نہیں ہے، بالکل چھوٹا جیہا ایئرپورٹ شارجہ والا۔ اے لو جی، ایتھے ایہناں چندہ لایا تے آہندے نیں چندہ وی پا کے جائیو۔ ہاں جی، اوہ ساڈے پاکستانیاں وی 500 سٹی اج وچ۔ کرم والے چارجر لاندے نیں تے چندہ لیندے نیں۔ اوہ سوئچ ہے سی نیں کوئی دو ترے ای نیں، زیادہ نہیں ہین سوئچ۔ ایہہ لو جی، جہاز ساڈا اڈ گیا لاہور نوں تے تھلے شارجہ اے۔ ایہہ چیک کرو بلڈنگاں شارجہ دیاں، پتہ نہیں دبئی اے یا شارجہ۔ تے بل شارجہ توں اڈے آں، تقریباً 5 کو منٹ بعد میں ویڈیو بنائی اے۔ شارجہ ای ہونا اے۔ دیکھو ایڈی ایڈی بلڈنگ اے نا۔ نال ای سمندر تے اپڑ آیا جے۔ ایہہ لو جی، ہن کھانے the time ہو گیا، کھانا شانا دیندے نیں پئے سانوں۔ ہن چیک کرنے آں کے کے دیندے نیں، واہ واہ ڈبے پئے دیندے نیں۔ اوہناں نے کھول کے چیک کرنے آں۔ اجے پانی دی بوتل وی دے چھڑی نیں اک۔ ایہہ لو جی، ایہہ بریانی دتی نیں، بریانی چ ہے چکن ٹکی اے تے نال ایہہ کروسن جیہا دتا نیں تے نال ایہہ سینڈوچ وی دتا نیں۔ ویکھیا جے، چکن سینڈوچ اے۔ ہن کھولنے، کھانے پینے آں، مزہ شزہ کرنے آں۔ ایس پلے جوان ویکھو پلیٹر نوں جڑے آ، باربی کیو نوں، میری سیٹ تے بیٹھے آ۔ ہاں جناب، کیسا پلیٹر اے؟ کرما، سیٹاں چینج ہوئیاں نیں، میری سیٹ تے تسی بیٹھے او۔ اسی جناب اپنا کھانا مکس کر کے کھانا دو بھراواں نے۔ بسم اللہ دی برکت۔ ایہہ لو جی، میں تے رج رہیا، میں سینڈوچ ایہنوں دتا، میں کہیا توں کھا بھراوا، میری بس ہو گئی آ۔ ہاں جوانا، کیسا سینڈوچ؟ ہائے ہائے ہائے، کھائی آ بھراوا، جے کوئی ایسا رکھو نہیں ہوندا پھیریا جے۔ اوہ میں صرف بریانی کھادی جے۔ ہاں جی، ایہہ کافے شافے وے۔ ایہہ لو جی، ساڈی لینڈنگ ہو گئی لاہور ایئرپورٹ تے۔ پاکستان دی عوام چیک کرو، ویکھو جی، جہاز رکیا نہیں تے پہلے کھلو رہے جے۔ ایہہ ویکھو کی بننا ایہناں دا۔ اللہ کے بندے، ایہہ سامان لگے نیں کڈھنا، ویکھیا جے سامان والے ہن پہنچے نیں جی۔ اجے اوہناں سامان ای کڈھنا اے تے عوام ویکھو کس طرح کھڑی۔ حالت خراب ہوئی، ہوندا لا کے سامان ویکھے نا۔ آیا جی، ہاں۔ کرما، گھر جانے دی سوچ نہیں آ۔ ویکھو سامان والے ہن شروع ہو لگے نیں جی۔ ایہہ تے عوام نوں جلدی اے، سامان توں پہلے دل نہیں اسی باہر نکل جائیے۔ ایہہ لو جی، اسی اندر پہنچے، ہن اسی سامان the wait کر رہے آں، سامان ساڈا آوے دا۔ ہن پتہ نہیں کس ٹائم آوے دا۔ اوہ بیگ پئے آندے نیں، اسی ایتھوں ای لب لواں گے۔ ایہہ لو جی، الحمدللہ ساڈی لینڈنگ ہو گئی تے سامان شان سانوں لبھ گیا، گڈی چ بہہ گئے۔ سانوں کیہڑا بندہ لین آیا اوہ وی دسنے آں۔ تے اوہنوں وی کوئی پتہ نہیں اے کون آ رہیا۔ میں کال کیتی اے، میں کہیا اک جی آ رہیا، اوہنوں لے کے آونا ای۔ ہاں جی، آ جناب بیٹھے نیں مستنصر صاحب، کی حال اے سرکار؟ شکر اللہ دا، ٹھیک ٹھاک بھائی۔ اچھا، کیسا رہیا ساڈا سرپرائز؟ سرپرائز تہاڈا ٹھیک لگا وے۔ ہلا۔ کی حال اے؟ اک واری تہانوں مگروں لاہیا، فیر آ گئے او۔ اوہ نا، ایہہ تے گھر جانا، گھر جانا، کدھر آ گیا بھلا وی، اک واری مگروں لاہیا فیر آ جانا۔ ہن ویکھو کی بندا، گھر چلنے آں۔ تے ایتھے جناب ساڈے چاچو جان وی ہوندے نیں لاہور، تے اوہناں نال رابطہ کرنے آں، اوہناں نال کھڑنے آں۔ ہن ویکھو، تے چاچے نوں وی سرپرائز دتے آ۔ چاچے نوں کال کیتی اے، میں کہیا چاچا اک باہروں بندہ آ رہیا تے کوئی اک فون ای نال کوئی ہور سامان ای اوہ تینوں دے دا، اوہدے کول لے لئیں۔ ہن چلنے آں، جس ٹائم چاچے نے ملنا اے، فیر ویکھنے آں کی ری ایکٹ کردا اے چاچا۔ ایہہ لو جی، چاچے دے کولے پہنچ آئے، چاچے نوں کال ماری اے۔ میں جناب ماسک پا لیا، ویکھیا جے چاچا وی آ گیا۔ تے چاچے نال السلام علیکم کیتی اے، ماسک پا کے۔ میں کہیا اویس نے سامان دے کے ٹریا جے، لے لو۔ میں کہیا میں چلنا۔ ہاں جی، ایہہ چاچا ویکھو بیگ ٹوہندا جے پولا پولا، پتہ نہیں کے کے ٹوریا سو۔ تے ایہہ لو میں ماسک آپوں ای لاہ چھڑیا، میں کہیا چاچا ہن ایویں پریشان نہ ہووے۔ تے ایتھے جناب ساڈے موبائل دی بیٹری وی اینڈ ہو جاندی اے۔ تے چاچا ویکھ کے خوش ہو جاندے، "توں کدھر آ گیا یار، گولیاں دئی آونا ایں۔" میں کہیا پتہ نہیں کیہڑا جی پیا آوندا، توں اگوں نکل آیا ایں۔ اے لو جی، الحمدللہ اسی اپنے گھر پہنچ آئے آں تے رات نوں اپڑ گئے اوتھے لاہور جناب، ساڈے موبائل دی بیٹری لو ہو گئی، اگوں ولاگ نہیں بن سکیا آ۔ تے پچھوں کاں وی حملہ کر چلا آ، بس نا مساں مساں بچے آں۔ تے رات نوں جناب موبائل دی بیٹری لو ہو گئی، موبائل بند آیا، ولاگ اوتھے ہی اینڈ ہو گیا۔ تے ہن میں کہیا چلو شروع کر لینے آں۔ اسی جناب راتی 10 وجے گھر پہنچ آئے، گھر دے سرپرائز دتا، چنگا بھلا دتا، ویکھ کے حیران ہو گئی۔ ایہہ جناب میں راہ وچ آ، قدرتی گھر دیاں دی کال آ گئی تے آکھدے نے پئے کی پیا کرنا؟ میں کہیا کوئی نہیں، بارش لگی جے یونان وچ، بیٹھے آں، آرام پیا کرنا، چس مس لے رہے آں۔ تے میں صبح رابطہ کراں گا، میں تھوڑا بزی آں۔ میں جناب کال کٹ چھڑی تے 20 منٹاں نوں گھر پہنچیا، بوہا کھڑکایا، چاچو جان آئے نے، چاچو میرے ویکھ کے کمبن ڈٹ پئے۔ چاچے آکھیا، اگے توں فون تے پیا نا، میں یونان آں، بارش لگی اے۔ تے ہن جناب ساڈے بوہے اگے آ گئے، چاچے نوں ملیا، چاچا بڑا خوش، چاچا اینا کمبے پیا۔ چاچے نوں لگا پتہ نہیں آتما آ گئی اے، کوئی سمجھ نہیں پیا آندا، کدے پیا تے میں یونان بیٹھے آں، بارش لگی اے، تے ہن بوہا کھڑکایا، بوہے کھڑے آں۔ تے فیر جناب ملے آں، ساریاں نوں سرپرائز دتا، چنگا بھلا دتا، سارے ویکھ کے پریشان ہو گئے، کدھر آ گئے، نہ دسیا سو، نہ بجھیا سو۔ تے پاکستانی سیک کنا کو ہے، چیک کرو۔ ہاں جی، ہن ایہہ میں نہاتا دھوتا سوں گیا، شامی آ کے ستا تے صبح کو 10 کو بجے اٹھیا تے فیر کھانا شانا کھا کے فیر سوں گیا، اینا کو تھکے آ۔ تے ہن جناب تقریباً 5 the time ہو گیا ڈگر دا، شاماں دا۔ میں کہیا چلو ولاگ جیہڑا شروع کیتا اوہنوں اینڈ شینڈ کرنے آں، نالے کو ملاقات کرانے آں، پنڈ شنڈ وہانے آں تہانوں۔ ہاں جی، اج جناب منجیاں لگ گئیاں نے، ویکھو، چنگا بھلا بوٹے مار گئیاں نے کہ۔ ہاں جی، اوہ ٹک جدوں میں گیا نا، اودوں لگ گیا آ۔ ہن اوہ چیک کرو۔ ہاں جی، ایہہ ساڈی حویلی اے۔ ایدھر بھا شراز کھڑے آ تے ہور کھڑے آ، یان احمد صاحب کھڑے نے۔ ویکھیا جے نا۔ ہن جناب اسی حویلی چلنے آں، جا کے چاچو نال ملاقات کرنے آں۔ چاچے نال شامی تے ملے آں تے ہن جا کے ملنے آں تے باہر چلنے آں، ہوا شا لینے آں۔ ایتھے گرمی بہت اے، گھر ویکھیا جے نا سیک۔ ہائے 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 ہائے، پاکستان آون دا کیڑا آیا مری گیا۔ اوہ گرمی مار سٹدی اے۔ اوہ نہیں، فی الحال اینی گرمی نہیں لئی اے، سیک پر بہت زیادہ جے۔ ہن آ جو چلیے حویلی۔ اے لو جی، ایہہ منجیاں نے پانی شانی کھالے آ۔ ہاں جی، ہور پایا جناب جکن چھڈ کے گئے ہن جی، ویکھیا جے نا۔ پایا کے بننا، بارشاں ہی نہیں رکیاں، بارشاں بہت زیادہ ہوئیاں نے، پانی پانی ایتھے ویکھی دے ویڈیو وچ۔ ہاں جی، چیک کرو، منجیاں چنگیاں ہو گئیاں جی۔ ایہہ بوٹے مار گئیاں نے۔ اے لو جی، حویلی پہنچے آں۔ ایتھے چاچو غلام حسین نال تھوڑا جیہا پرینک کرن لگے آں تے اوہناں نظر تھوڑا گھٹ ہی آوندا تے مینوں کوئی نہیں سیانڑدے پئے بھئی میں کون آں۔ تے تھوڑا پرینک شروع ہون لگا۔ کنا کو مال شال رکھیا جے؟ مال ہے مجھ۔ اک مجھ رکھی جے۔ صحیح ہو گیا۔ بابا جی کیا کردے نیں؟ تسی جے آپوں بھرتی ہو جاؤ تے فیر تے صرف کرسی تے بہنا۔ جی، جی۔ انہاں دے بھتیجے صاحب نے اک منگی آ، محمد ارشاد صاحب ناں، شاید تسی سنیا ہووے۔ اچھا، اچھا۔ چنگے جنے نے اوہ وی۔ اچھا۔ نہیں، میں تے بھائی گجرات دا جے، تے مینوں نہیں جے پتہ ہے۔ اوہ وی ٹھیک نے، جے اوہناں دی بھرتی ویکھو نا، اوہناں دی عمر شمر ٹھیک ہے۔ اچھا۔ اوہ وی ٹھیک نے۔ صحیح ہے۔ چلو، ساڈے کول طاہر فاروق دی درخواست آئی ہے۔ بابا جی، چلیے نا تہاڈے گھر، اک منڈا ویکھیے نال۔ چلیے، مینوں جلدی ہے تھوڑا، میں۔ ہاں؟ اچھا، تے گورنمنٹ نے کوئی پیسے وی دے کے ٹورے نے تھوڑے جیہے، اوہناں آکھیا بیعانہ شیعانہ دینا جے۔ بیعانہ کیہڑا پے؟ بیعانہ لینا جے کہ دینا جے؟ او رہن دو، آپے کر لاں دے، وادھا گھاٹا۔ 2000 وچوں کڈو نا، انہاں دا کتنا بیعانہ ہے؟ اچھا۔ چلو، 10,000 دے کے ٹوریا نے، اگوں فیر جکن آکھ دیو، جے تسی نہیں لینے تے ٹھیک ہے۔ تہاڈی مرضی، پے کرو، مینوں تے ہوش ہی کوئی نہیں، میں اگے اونی۔ تہانوں کوئی نہیں چاہیدے۔ چلو، جے گورنمنٹ دا بندہ آیا نا، پچھیا نا پیسے دے کے گئے نے، آکھنا دے گئے نے۔ صحیح ہے۔ تسی آکھنا پیسے دے کے گیا بندہ۔ دتے تے جے آکھاں گے، نہ دتے تے فیر تے نہیں آکھنا دا، گورنمنٹ تیرا کوئی۔ سنو نا، مینوں کوئی لوڑ ہے نا، تے میں ورت لینا پیسے۔ تے ورتو جا کے، تہاڈے کول اگے جے ہے نا، تے ورتو بھاویں۔ تے تسی گورنمنٹ نوں آکھو دے نا دے گئے نے پیسے۔ میں کیوں آکھ سکنا میں؟ تسی کیوں نہیں آکھنا؟ نہیں، نہیں گورنمنٹ نوں آکھنا۔ تے فیر اپنے پیسے لے لو، میرے کول جلدی ہے مینوں۔ کتھوں بندہ آیا اے؟ سرکاری بندہ؟ دیو۔ کی حساب کتاب، سانوں دسو۔ حساب کتاب اے، طاہر فاروق دی نوکری آئی اے۔ ہاں۔ تے پتہ نہیں کوئی وقاص صاحب نے اوہناں درخواست دتی۔ ٹھیک۔ بابے ہوراں دے ہتھ بڑے کولے نیں۔ فیر ہن کے؟ اوہ پٹھے وڈھدے نیں کرما بابے ہوری۔ حساب لایا فیر نوکری دا؟ نوکری تاں پکی اے انشاءاللہ۔ ماسٹر وی ہے نیں ایتھے۔ مینوں ہن ایہناں نے کہا، مینوں جد پتہ ہی نہیں، ایتھے جیہڑا اک اپنا بندہ نا، اوہدی وی نہیں شاید جیہڑی گل سی۔ ہاں، نہیں تے ہن۔ ہاں جی۔ ہاں، پتہ تے نہیں ہے کسے گل دا۔ ٹھیک۔ پاسے دیسناں بزرگاں نوں کہ نہیں؟ دیسناں۔ اچھا، بزرگ آکھدے نیں نہیں لانے آ۔ لے لین گے، لے لین گے۔ ذرا تے لے اوہنے لین دے نہ سی۔ میں گل کردے ہی نہیں، جد بندے دا پتہ ہی نہ ہووے، اتھاں دا، اتھاں دا۔ کیہڑی گل؟ پیسے تے لو نا، گل تے پتہ فیر لگ گیا۔ یارو، بندے، ایہہ ہن بھائی ایہہ بیٹھے، ایہہ نہ جسے طرح اکھڑ نوں ہتھ دھرے۔ اکھڑ تموڑیاں لڑیاں نا۔ لڑیاں نیں۔ اکھڑ موٹر سائیکل تے آ۔ اور جے اج اک بندہ آوے تے فیر پچھن۔ آہ جو تے بابا جی، آسرا تے گورنمنٹ۔ میں نہیں آکھدا۔ ہلو بھائی۔ پیسے دیو، باقی کی کردے ہو تسی؟ دیو، کی کردے ہو ہن؟ ایہہ کیہڑی گل ہے جی؟ گورنمنٹ دے پیسے آئے نیں، دیندے نہیں ہے۔ اسی فون کر کے دس چھڈنا، بندہ پیسے نہیں دیندا۔ ہن اسی کر چھڈاں گے سائن جی، تسی جا سکدے ہو۔ اے لو جی، چاچو جان کول پہنچے آں تے چاچو نوں شامی کیسا سرپرائز دتا، چاچے کول پچھو۔ ہاں جی چاچا جی، کیسا شامی فیل ہویا؟ فیل واہوا ہویا، توں تے رات میں کہیا یار پولیس چڑھائی پھڑ کے لے چلی جا۔ ہاں۔ اوہ کہندا ایدھر آیا نہیں۔ اوہ نا جناب، میں پینسل پائی، ادھا گھنٹہ پہلے چاچے نال میری گل ہوئی اے، میں ایتھے جناب چاچا بیٹھے آں تے ایتھے بدل لگیا، چس مس لے رہے آں۔ ہاں۔ تے ٹھیک ادھا گھنٹہ بعد جی کال ہوئی تے کی بنیا؟ کی بنیا؟ بنیا کی؟ چاچا جس ٹائم نا انج ملیا نا مینوں، تے انج کمبے پیا۔ میں کمبا پیا۔ مینوں کہندا دے سر لاہ لے۔ ہور سناؤ، گرمی زیادہ ہی کیتی جے لالا جی ایتھے؟ یا گرمی زیادہ ہی ہو گئی ہے۔ اچھا۔ گرمی نے تنہا کر چھڑی پھڑ کے۔ سب ودھیا۔ گرمی نے تنہا کر چھڑی۔ موسم جناب ہن بڑا کمال دا بنیا اس ٹائم۔ تے ٹائم جناب ہو گئے نیں تقریباً 5:30 دا، صحیح ہے۔ نہیں، 6:30 دا۔ 6:30 دا۔ 6:30 the time ہو گیا۔ 5 دا ہو گیا۔ ٹائم 6:30 دا ہو گیا۔ جی ہاں۔ سمجھیا کرو نا۔ سمجھیا۔ چاچا، 2 لکھ دی گھڑی پائی ہے، تاں ہی اگے پیا ہونا۔ مزہ آئے۔ او شیری سنا۔ اوئے۔ ادھر ہو جا، ادھر۔ شیری، ادھر آ۔ نا، کی حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک نا ہو؟ ٹھیک ٹھاک، اللہ کا شکر۔ کدے کول ہونا؟ ادھر ہویا۔ او جانی۔ اوئے، ادھر آ۔ ایتھے بہنا۔ اے لے، لے آ جا۔ ایتھے بہہ۔ بس، بس، بس۔ شیری بس۔ ممبراں کول ہوندا۔ او کون ہے شیری؟ او ماما ہے۔ بس، بس، بس۔ اینوں کی اگوں پاسے پٹھے پچھے کر ہاں۔ چکر چڑھ گیا۔ اے لو جی، جانی ہور ویکھو، نہا نہا کے حویلی آ جاندا۔ پٹھے پچھے کھلو کر۔ بھراؤ۔ پٹھے پچھے کر کڑی آندے تاں جو اونوں دسدا کوئی نہیں اگوں۔ اے لو جی، ولاگ ساڈا بہت زیادہ لما ہو جانا، کیونکہ کل دا شروع کیتا ہے۔ میرا دل ہے اج دا ولاگ ایتھے ہی اینڈ کرنے آں۔ انشاءاللہ صبح ملاں گے اک نویں ولاگ چ۔ اپنا خیال رکھیو، دعائیں یاد رکھیو۔ اوکے چاچا؟ اوکے۔ اوکے، سرپرائز چنگا بھلا ویکھن والا آ۔ شامی میرے موبائل دی بیٹری نہیں آئی، جے بیٹری ہوندی تے فیر تہانوں وکھانا آ، ہے نا؟ ہاں، بالکل۔